السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ حق سچ دی کرنی اے گل یاروں، جھوٹا لفظ زبان چوں کڈنا نہیں، یاری لانی ہے دلوں حضور دے نال، لا کے پیار دا بوٹا
منگنا رب کولوں منگنا ہے جو منگنا رب کولوں منگنا ہے پلا غیر دے اگے اڈنا نہیں دنیا رس دیے پاویں رس جاوے در رب کریم دا چھڑنا نہیں تے جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیدا ہے جیڑا سونے نبی دی توہین کرے انہوں سوڑی تے ٹنگنا چاہیدا ہے تے یارو سنتے رسول دے رنگ دے وچ یارو حب رسول دے رنگ دے وچ اپنا تن من رنگنا چاہیدا ہے دنیا رس دیے پاویں رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا ہے مختصر حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زی وقار معزز سامعین و سامعات ماشاءاللہ میرے تو قبل دو ننے مقررین مبلغ اسلام حضرت مولانا حافظ عبد الرحمن جوہر صاحب تو صاحباب نال ہم کلام ہو چکے نے اللہ تعالیٰ انہاں بچیاں دے علم و عمل عمر زندگی صحت دے اندر برکت عطا فرمائے انہاں بچیاں نو اللہ تعالیٰ ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے وقت دے امام بنائے بہت زیادہ اللہ تعالیٰ نے کل دین دا کم لے اور شیخ محترم حافظ عبد الرحمن جوہر صاحب اللہ انہاں دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات اللہ تعالیٰ نے اس کائنات دے اندر بڑیاں ساریاں مخلوقات پیدا فرمائیاں تمام مخلوقات دے اندروں اللہ تعالیٰ نے افضل اور اعلیٰ انسان نو بڑھایا اللہ فرماندے نے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم ساری مخلوقات دے اندروں اللہ تعالیٰ نے بنی آدم نو عزت عطا فرمائی اور اللہ تعالیٰ نے انساناں دے اندروں سب تو زیادہ عظمت شان بلندی اپنے رسولاں نو عطا فرمائی اللہ فرماندے نے تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات فرمایا سی بعض رسولاں نو بعض رسولاں دے فضیلت عطا فرمائی اور کچھ رسول ایسے جڑے اللہ نال ہم کلام ہوئے اللہ نے نہ دی عظمتاں بلند کر دیتیاں حضرات اللہ تعالیٰ نے انبیاء نو عظمتاں شانہ مقام و مرتبے نال نوازیا اور جتنے بھی مسلمان نے سارے دے سارے مسلمان تمام انبیاء دا احترام کر دے حضرت موسیٰ علیہ السلام یہودیاں دے نبی اسی انہاں دا بھی بولو ذرا حضرت عیسیٰ علیہ السلام عیسائیاں دے نبی اسی انہاں دا بھی احترام کرنے ہاں کیونکہ انبیاء دا احترام ساڑھے ایمان دا حصے آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسولہ
ہر نبی دا احترام مسلمان کر دے۔ میں تے اکثر کیا کرنا، اللہ دی قسمیں اللہ تعالیٰ نے سانو ایسا مذہب عطا کیتا ہے جدے اندر ادب ہی ادب ہے، احترام ہی احترام ہے، عزت ہی عزت ہے، کیونکہ اسی ایسے مسلمان ہاں جنہاں دا وصف اللہ تعالیٰ نے 1450 سال پہلے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے بیان کیتا۔ فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا، اساں تانوں درمیانی امت بنائے۔ کی معنی؟ ساڑھے تو پہلا یہودی عیسائی گزرے، وقالت الیہود عزیر ابن اللہ، وقالت النصارى مسیح ابن اللہ۔ یہودی بھی گستاخ، عیسائی بھی گستاخ، یہودیاں اللہ دے پیغمبراں دیاں گستاخیاں کیتیاں، رب دے پیغمبراں نو شہید کیتا، اور عیسائیاں رب دیاں گستاخیاں کیتیاں، حضرت عیسیٰ نو رب دا بیٹا بنایا۔ لیکن امت محمدیہ مسلمانہ دے بارے رب نے فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا، نہ تُس کسے دا شان کٹانے تے نہ کسے دا شان ودانے۔ اللہ اکبر، اللہ جدا جو مرتبہ ہے، جدا جو احترام ہے، اللہ دی قسم مسلمانوں میں احترام کر دے۔ اور مسلمان دا عقیدہ ہونا چاہیے رب رب ہے، مصطفیٰ مصطفیٰ ہے، صحابہ صحابہ نے، اہل بیت نے، رب رب مصطفیٰ مصطفیٰ ہے، علی علی ولی، ہر ایک دا اپنا اپنا مقام۔ لیکن میں عرض کر رہا سا مسلمانوں دے نزدیک تمام انبیاء محترم نے، تمام انبیاء عزت والے نے۔ اللہ تعالیٰ نے انسانہ دندروں سب تو افضل کنوں بنایا؟ انبیاء نو، اور انبیاء دندروں اللہ تعالیٰ نے سب تو زیادہ عظمتاں میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا کی دیاں۔ میرے ذمے احباب نے عنوان عظمت مصطفیٰ، سیرت مصطفیٰ لگائے۔ انشاءاللہ میں چند منٹان دے اندر تواڈے سامنے بیان کر کے اجازت چاہوں گا۔ کتنے بجے اذان پڑھ دے ہو؟ لیٹ کرنی؟ اچھا ہاں جی، اچھا ٹھیک ہو گیا، توجہ کرنا۔ آئیے، اللہ تعالیٰ نے میرے تواڈے مرشد نو کیا مقام عطا کیتیاں؟ کئی ایسیاں صفات جڑیاں اللہ صرف میرے پیغمبر نو عطا کیتیاں نے، کسے نبی نو ہی دتیاں۔ ایویں لوگاں غلط فہمیاں پیدا کیتیاں نے، فلاں لوگ نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے، فلاں نبی پاک دا اتنا کو احترام کر دے نے۔ اے ویکھنا میرا ایمان ہے، مسلمان دا ایمان ہے، کئی ایسیاں خوبیاں میرے پیغمبر دیاں جڑیاں رب نے کسے نبی نو ہی دتیاں نہیں دتیاں۔ لو سننا اللہ دا قرآن، حبیب کبریا جناب محمد صلی اللہ، تھوڑی جی آواز کھول دے دے، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ اللہ فرماندے نے سونیا نماز پڑھو اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو نماز دا حکم دیتا۔ اس آیا مبارکہ دے اندر تقریباً 5 نمازاں دا ذکر آ جاندے۔ اللہ فرماندے نے قرآن بھی پڑھنا ہے، فجر بھی پڑھنی ہے۔ سونیا محبوبا میں رب کہندا پیا واں رات دا قیام تساں ساڈے نام کر دینے، مقام محمود اساں تواڈے نام کر دینا ہے۔
اللہ اللہ مقام محمود رب تعالی نے ایکو بنائے رب نے مقام محمود جڑا صرف میرے تواڈے پیر نو ملنے میرے تواڈے مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ملنا ہے تے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا رحمت کائنات نے صلوات و سلام فرماندے نے لکل نبی دعوت مستجابہ بخاری پاک دی حدیث نبی پاک فرماندے نے ہر نبی نو اللہ تعالی نے ایک دعا دا موقع عطا کیتا ہر نبی نے اپنی دعا دنیا تے منگ لی میں اپنی دعا نو ذخیرہ کر لے تے آخرت دے اندر رب دے کولوں میں سجدے دے اندر پے کر کے اپنی امت واسطے دعاواں کراں گا او میرے پیغمبر کس جگہ تے دعا کرن گے مقام محمود تے جا کے سجدے دے اندر پے کر کے اللہ اکبر اللہ آئیے گرا توجہ کرنا غور کرنا رحمت کائنات نے صلوات و سلام دے خاص امتیاز چند باتاں تواڈے سامنے رکھنا چاہنا وا اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر فرمایا پاک کیوں ذات جن نے اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک سیراں کرائیاں اے ویکھنا نبی پاک دے ایک خاص ذات دا میں تذکرہ کرنا چاہ رہا نبی پاک دی ایک خاص خوبی دا تذکرہ کرنا چاہ رہا میرے پیغمبر صلوات و سلام معراج والی رات مسجد اقصی دے اندر پہنچے نے انبیاء صفاں بنا کر کے کھڑے نے انبیاء قطاراں بنا کر کے کھڑے نے ہر نبی اس انتظار دے اندر کون ہے جنوں اج امام الانبیاء دا لقب ملے کون ہے جنوں اج امام الانبیاء دا اعزاز ملے تے جدوں امامت دیاں واریاں آئیاں جبریل امین نے میرے پیغمبر دی کلائی تو پکڑے مصلی امامت تے کھڑا کر دیتا ہے تے تا قیامت آن والے لوگاں نوں پیغام دے دیتا ہے اے کائنات دے لوگوں جتے سونا محمد موجود ہے اوتھے کو نبی وی امام بن سکدا نہیں بن سکتا یاد آئے شیخ القرآن بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ بڑا سونا ترجمہ کریا کر دے فرمایا کر دے تساں آپ ہی فیصلہ کر لینا تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں امان دی و جتنی وی پالی نبیاں نے کی گل رہ گئی امام دی اے آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلام دی اے میرے پیغمبر دا خاص ذات امام الانبیاء بنے تے کون بنے میرے تواڈے پیر بنے میرے تواڈے امام بنے میرے تواڈے مرشد بنے میرے تواڈے رہبر بنے اگلا ادا سننا اے بھی اللہ دے قرآن نے بیان کیتا اللہ فرماندے نے عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی معراج والی رات ستے زمینہ میرے پیغمبر دے قدماں دے نیچے رہ گئیاں ستے آسمان میرے محبوب دے قدماں دے نیچے رہ گئے رحمت کائنات 14 طبقہ تو پر سدرۃ المنتہی دیاں بلندیاں تے چلے گئے قرآن کہندا ہے عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی اللہ اللہ سارا جگ میرے پیغمبر دے قدماں دے تھلے صرف عرشاں والا رب
میرے پیغمبر تو اچے اللہ اکبر ایڈا مقام میرے پیغمبر دا اوے فرانس دے کتے ہو تسی اج میرے پیغمبر دیاں توہین تے گستاخیاں کر دیو رب نے تے میرے پیغمبر نو ایڈا مقام عطا کر دیتا ہے اللہ فرماتے نے اندہ سدرۃ المنتہی اندہا جنت المأوی چھتے آسمان چھتے زمینہ میرے پیغمبر دے قدمہ دے نیچے میرا پیغمبر 14 طبقاں تو پر جدوں میں اپنے پیغمبر نو 14 طبقاں تو پر وینا وا میرا پیار میری محبت کہندی ہے عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے گھٹ رب تو سوگنا باقی سارا جگ گے دلے گڈ کے کو سبحان اللہ پھر کو سبحان اللہ اور جنہوں اس بات تے فکر ہے اسی اس نبی دے امتیاں اور جدے اللہ دی قسم مقام اتنے بلند نے سارا جگ دے قدماں دے تھلے صرف عرشاں والا رب اتے ذرا تمہیں ہاتھ چوکے کو سبحان اللہ عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے گھٹ رب تو سوگنا باقی سارا جگ کے تھلے تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے جیڑا رب دا سوگنے انہوں پیر منے جیڑا جگ تو سوگنے انہوں پیر منے وارفعنا ذکر کے شانہ تے قدرہ وارفعنا ذکر کے شانہ تے قدرہ جیتا کلمہ پڑھیا حجران تے شجران جیتا کلمہ پڑھیا حجران تے شجران تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے اور بڑا قابل توجہ جملہ سن کے تڑپ جانا جگ وچ کو سوگنا ایسا نہ آیا جگ وچ کو سوگنا ایسا نہ آیا جگ وچ کو سوگنا ایسا نہ آیا انہوں لکھ سلامان جسمان جایا انہوں لکھ سلامان جنہیں گودی چایا انہوں لکھ سلامان جنہیں دودھ پلایا تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے میرے پیغمبری صلاۃ و سلام دا خاص اعداد تیسرے اعداد دی گل کر لگا وا اللہ فرماندے نے کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین رات توجہ کرنا اے میرے پیغمبر دا خاص امتیاز ہے اے میرے پیغمبر دی خاص خوبی ہے اے میرے تواڈے مرشد دا خاص اعزاز ہے اللہ دی قسمیں پہلے نبی آئے ایک نبی دے بعد دوسرا نبی آیا دوسرے دے بعد تیسرا نبی آیا تیسرے دے بعد چوتھا نبی آیا یہ سلسلہ چلتا رہا 1.25 لاکھ کم و بیش انبیاء علیہم السلام اس کائنات کے اندر تشریف لے کے آئے ہر نبی دے بعد نبی آندا رہا میرے پیغمبر دے بعد ہن قیامت آ سکدی ہے نواں نبی آ سکدا نہیں آ سکدا رب نے نبی پاک دے سر تے ختم نبوت دا تاج پہنایا اللہ ہر نبی نو رب نے ایک ایک تاج دیتا لیکن میرے تواڈے پیر نو رب نے 2 تاج پہنائے ایک نبوت دا ایک ختم نبوت دا اللہ اللہ تو جو کرنا نبی پاک دے بعد ان کو نبی آ سکدا
جڑا نبوت دی گل کرے گا او دجال ہوئے گا، کذاب ہوئے گا۔ اللہ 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 دی قسمیں میرے وال توجہ کرنا، آج دی کانفرنس دا عنوان بھی ختم نبوت دے، اس حوالے نے ایک گل کرنا ضروری سمجھنا وا۔ کائنات دے لوگوں، میں مرزے کانے نو کیویں نبی من لواں اور کسے جھوٹے نو میں کیویں نبی من لواں؟ میرے پیغمبر دے آن دے بعد اگر کوئی نبی بھی آئے گا میرے پیغمبر دا امتی بڑھ کے آئے گا۔ آئیے حدیث پاک بطور دلیل پیش کرنا چاہنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام دا دمشق دے علاقے دے ایک مسجد دے مینار دے نزول ہوئے گا۔ اللہ توجہ کرنا، غور کرنا، بڑے دھیان نال بات سماعت کرن والی۔ نبی پاک فرماندے نے فجر دا وقت ہوئے گا، مقامی لوگ سیڑھی لگا کر کے یا حضرت عیسیٰ فرشتیاں دے پراں تے پیر رکھ کر کے زمین تے اترن گے، مسجد کے اندر داخل ہون گے، اینج والاں تے دروں پانی دے قطرے گرے ہون گے، جویں تادا کو بندہ غسل کر کے آئے۔ امام مہدی مصلی تے کھڑے ہون گے، حضرت عیسیٰ نو آندیاں ویکھن گے، میرے وال ویکھنا توجہ کرنا، حضرت عیسیٰ نو آندیاں ویکھن گے، مصلی چڑھ کے کہن گے حضرت جی آؤ تسی اللہ دے رسول ہو، سانو نماز پڑھاؤ، ساڈے امام بنو۔ ایک حضرت عیسیٰ کہن گے مہدی نماز تو پڑھائے گا، میں تیرے پیچھے پڑھاں گا، آج میں امام نہیں بن کے آیا، آج میں محمد دا غلام بن کے آیا ہوں۔ اللہ اکبر اللہ، میں کیوں نہ اپنی قسمت تے ناد کراں، میں کیوں نہ اپنے مقدراں تے فخر کراں؟ رب نے مینوں پیغمبر عطا کیتا ہے جدیاں رب نے عظمتیں بنائیاں نے، پھر کیوں نہ محبت دی گرا لا جاواں؟ اور سب نام پیارے لگدے نے، سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا، سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا، سب نام پیارے لگدے نے، ان مالو زر دی لوڑ نہیں، کس نعمت دی کوئی توڑ نہیں، زر مال تے شائیاں بھول جاندا، زر مال تے شائیاں بھول ویندا، جو بندا غلام محمد دا صلی اللہ گاج کے پڑھو صلی اللہ، اور تہاڈا سپیکر کی تھکیا تسی او دے نالوں تھکے ہو، پڑھو صلی اللہ، گاج کے پڑھو صلی اللہ۔ سب نام پیارے لگدے نے، محبوب نے جب اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، محبوب نے جب اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، وار کے تن دیاں لیراں وی، وار کے تن دیاں لیراں وی، کیتا خوب کرام محمد دا، سب نام پیارے لگدے نے، اور سنگ دل وی کول جی آ جاندے، مکھ تک لیندے دل دے باندے، کافر بھی راتی لک لک کے، دشمن بھی راتی چھپے چھپ کے، مشرک بھی راتی اٹھے اٹھ کے، آ سنن قرآن محمد دا، سب نام پیارے لگدے نے۔ میرے پیغمبر دا چوتھا اعزاز اللہ دا قرآن اعلان کر رہے، اللہ فرماندے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا،
فرمایا سونے کائنات دے لوگاں نو اعلان کر دیو میں تہاڈا ساریاں دا رسول بن کے آیا. میرے پیغمبر تو پہلا نبی رسول آندے رہے. کوئی کسے بستی دا نبی بن کے آیا, کوئی کسے شہر دا نبی بن کے آیا, کوئی کسے علاقے دا نبی بن کے آیا, کوئی کسے ریاست دا نبی بن کے آیا, کوئی کسے ملک دا نبی بن کے آیا. میرے پیغمبر فرماندے نے میں ہر گورے دا نبی بن کے آیا وا, میں ہر کالے دا نبی بن کے آیا. ساری کائنات دے لوگاں واسطے انسان تے انسان رہے. میرے پیغمبر سارے جہان واسطے اللہ دے رسول بن کے آئے. بطور دلیل ترمذی دی روایت پیش کرنا چاہنا, توجہ کرنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی بیان کر دینے میرے پیغمبر نے صلوات و سلام دی عمر 14-15 سال. رحمت کائنات نے صلوات و سلام دے چاچا سردار ابو طالب تجارت دیگر دن شام دے علاقے دے اندر جان لگے. میرے آقا فرماندے نے چاچا جی میں بھی تواڈے نال جانا چاہنا. نبی پاک نال چلے گئے. شام دے رستے دے اندر مکے دے تجارتی قافلے نے ایک مقام تے جا کر کے پڑاؤ ڈال دیتا ہے. ایتھے قریب ایک راغب رہندا سی, یہ اپنے مقام دی بلائی منزل تو نیچے آئے. میرے پیغمبر دے قریب آ کر کے کھڑا ہو گئے. اوے غلام آبادیا اللہ دی قسم اپنی قسمت تے ناد کریا کر, اپنے مقدراں تے فخر کریا کر. رب تعالی نے مینوں تینوں کس نبی دا مرید بنائے, کس مرشد دا غلام بنائے, جتنیاں عظمتاں کتنیاں بلند نے, جتا شان کتنا بلند ہے. میرے پیغمبر صلوات و سلام دے قریب آ کر کے راغب کھڑا ہو گیا. انہاں نو پوچھن لگ گیا قافلے والیاں نو, اوے قافلے والے دے بچے دے بارے دسو نا. قافلے والے کہندے نے بچہ سردار ابو طالب دا بھتیجا ہے. انہیں میرے پیغمبر والے اشارہ کیتا. ترمذی دے الفاظ نے میرے پیغمبر دی شان بیان کر لگا. کون بیان کر لگا؟ یہودی بیان کر لگا. کون؟ بولو اللہ اکبر. یہ بدبخت اج اٹھ کے میرے پیغمبر دیاں گستاخیاں کردے پے نے. انہاں تے وڈیاں اودوں میرے پیغمبر دی عظمت من لئی سی جدوں کلے تک نبی پاک نے نبوت دا اعلان نہیں سی کیتا. 14-15 سال دی عمر میرے پیغمبر دی تے راغب میرے پیغمبر والے اشارہ کر کے کہندا ہے ہاذا سید العالمین هذا رسول رب العالمین یبعث اللہ